مہدی نے دیکھنا اے۔ مہدی پکڑنا اے۔ السلام علیکم، کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ سجنو تے مترو تے بیلیو، تسی جاندے دفتر اپنے بیٹھے آں، ویکھو ایہہ ساڈا دفتر اے ماشاءاللہ۔ ایہہ پراپرٹی the ساڈا کم اے تے ایہہ میرے بھتیجے تے بھتیجیاں نیں۔ کیا حال ہے مہدی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ ہاں جی۔ محمد، آپ کا کیا حال ہے؟ ٹھیک ہوں۔ ٹھیک ہو؟ ہیں؟ وہ کون ہے؟ میرا دوست۔ دوست ہے آپ کی؟ ہاں جی۔ صحیح ہے۔ تو آج مہدی کے لیے سانپ، یہ دیکھو، یہ سانپ لے کے آئے ہیں۔ مہدی نے دیکھنا ہے۔ مہدی پکڑنا ہے؟ نہیں، نہیں۔ نہیں پکڑنا؟ تو میں تو پکڑ لے۔ چل جھوٹا۔ آپ نے پکڑنا ہے؟ مجھے کچھ کیسے پکڑو گے؟ مجھے کچھ تو نہیں کہے گا نا؟ نہیں، کچھ نہیں کہتا۔ یہ دیکھو، میں خود ہاتھ لگا لیتا ہوں۔ یہ دیکھو، زہر ایہدی کڈھی ہے نا؟ ہاں جی، زہر کڈھی جی۔ زہر ایہدی نکلی اے، ویکھو۔ تے اچھا بھائی، کتھے رہائش اپنی؟ اپنی بادشاہ ایتھے گڑھوی محلے۔ صحیح اے۔ تے ایہناں نوں کی کی کھواندے جے تسی؟ ایہنوں اوہ جیہڑی کھوائی دی بادشاہ، جنگلاں چ کھاندے نیں ڈڈیاں، مچھیاں، چوہے شوہے۔ ساڈے کول اوہ جیہڑی کھاندے نیں۔ بس اوہی سارا دن کھاندے؟ تے کنے کو رکھے جے تسی؟ سپ اپنے کول دو نیں، اک اوہ وڈا تے اک دوئیں جے۔ اک وڈا تے اک چھوٹا۔ جی۔ تے ایہدی عمر کنی اے؟ ایہہ ہونا کوئی 7-8 مہینے دا اوہ۔ 7-8 مہینے؟ صحیح اے۔ تے اوہ کیہڑا وڈا اے؟ وڈا وی ہے نا، تقریباً اوہ سال دا ہوئے گا جی۔ وہ سال دا ہوئے گا؟ ہاں، اوہ نسل ذرا دوسری اے۔ صحیح۔ مما، شور نہیں کرنا۔ اور ایہہ چھوٹا بچہ لے کے پالدے جے؟ نہیں، آپاں پھڑ پھڑ لینے آں، جڈا کو وی ہووے نا، فیر نال لائی دا۔ اچھا، باہروں پھڑ پھڑ لیندے؟ جی جی، پھڑ کے لئی دا۔ صحیح اے، تے پھڑ کے تے ایہدا بعد چوں زہر کڈھ چھڈدے؟ ہاں جی، تارو دے نال چھالا ہوندا تھوڑا زہر والا، اوہ کڈھ لئی دا۔ صحیح اے، تے کنی کو دیر رکھدے جے ایہنوں؟ مطلب وی اپنے کول ای ہوندا، اللہ ایہدی زندگی کرے، اسی ایہدی حفاظت کرنے آں، کدے فیر اللہ نوں پیارا ہووے تے ساڈے کول۔ ایہدی زہر کیویں نکلدی اے؟ ایہہ تارو دے نال چھالا ہوندا زہر والا، اوہ ٹیکے نال کڈھ لئی دا سرنج نال۔ صحیح اے، تے اس توں بعد کجھ کہندا نہیں؟ نہیں، فیر ہتھ لے کے ٹھنڈے مٹھے ہو جاندے نیں۔ پہلے کلے زہر کڈھدے جو، اولے کچھ ہے نا منہ تے بنھدے بنھدے؟ نہیں نہیں، بس اپنے چمڑے دے دستانے چڑھائی دے نیں ہتھاں تے۔ اچھا۔ ہاں، تے منہ دے وچ سلائی پائی دی، منہ اڈیا جاندا۔ بعد چمڑے دے دستانے ہتھاں چڑھا کے زہر کڈھ لئی دا، تارو دے نال چھالا۔ اچھا۔ وہ اپنا منہ ہی نہیں اوہ سلائی ہوندی اے نا، سلائی، فیر منہ دے وچ اڈیا جاندا منہ، انج پائی دی۔ صحیح۔ ایہہ سلائی ہوندی؟ نہیں نہیں، میں کہیا اک سلائی ساڈے کول ہوندی اے نا، اوہ انج کری دی تے منہ ایہدا انج کھل جاندا۔ محمد، ادھر ہو۔ ایہہ ویکھو، ایہہ ایہدا منہ اے، منہ دے وچوں کیویں زہر کڈھدے نیں، اوہ سلائی اوہ ساری توڑ توڑ چھڈدے نیں۔ صحیح۔ تے اوہ کیہڑے لے کے لوک پالدے نیں، اوہ کیویں پالدے نیں؟ مطلب وی کئی لوک شوقیہ طور رکھدے نیں، اوہ چھوٹے موٹے لیندے نیں پچھوں مل تے فیر اپنا رکھ لیندے نیں۔ صحیح اے۔ آپاں فیر پھڑنے آں جی، نال لائی دا۔ ایہہ تسی کدی پھڑ کے لے آندے؟ جی جی، نارو والی سائیڈ توں پھڑنے آں، نارو۔ نارو والی سائیڈ، اودھر زیادہ ہوندے نیں؟ ہاں، کچا علاقہ نارو۔ کچا علاقہ اے، صحیح۔ ایہہ کنی کو دیر پھڑیا جاندا؟ یعنی کہ آپاں صبح صبح پیلیاں فصلاں چکر لانے آں، کئی واری جانور لبھ جاندا، کئی واری نہیں وی لبھدا شاید نال۔ صحیح اے۔ تے ایہہ کی اے، سپ اے یا سپنی؟ ایہہ دموئی جے۔ سپنی؟ دموئی، دموئی، ہاں جی۔ اچھا، دموئی۔ ہاں، ایہدیاں نسلاں وی ہین کوئی؟ ہاں جی، نسلاں ہوندیاں۔ کنیاں کو نسلاں ہوندیاں؟ سپ دیاں 3600 نسلاں نیں بس ٹوٹل۔ 3600؟ ہاں۔ تے سب توں ہیوی کیہڑی ہوندی اے؟ بلیک مامبا سب توں زہریلا سپ اے۔ بلیک مامبا؟ صحیح اے۔ تے اوہ مل جاندا اے تے پاکستان اچ تے نہیں؟ لبھ جاندا، لیکن اوہ شاہدرہ نادر کئی واری نکلدا، بندے نے ماریا۔ صحیح اے۔ قیمت وی سب توں زیادہ ہوندی ہونی؟ قیمت سپاں دی زیادہ نہیں ہوندی، زیادہ قیمت اے بچھوآں شچھوآں دی اے۔ سپ اینا مہنگا نہیں ہوندا ویسے۔ صحیح اے۔ تے ایہہ کیہڑا سپ اے؟ ہاں جی۔ ایہدا کی ایہدا ناں اے؟ ایہدی زہر کیہدی سب توں زیادہ ہیوی زہر ہوندی؟ ایہہ مطلب کیہڑے سپ دی زہر؟ ہاں۔ بلیک مامبا دی سب توں زہریلی زہر اے۔ سب توں زیادہ؟ ہاں، اوتھوں تک کوئی اوہ اگر اوہ ڈنگ مار جائے، بندہ بچدا اے یا نہیں؟ مشکل ای بچدا اے، اگر علاج ہووے نہ ہووے تے بندہ پیراں تے۔ صحیح۔ تے ایہدا کوئی علاج لوج اے، دیسی ہے تے نہیں؟ دیسی علاج، بندہ پیاز کھا لوے تے بندے نوں کچھ نہیں ہوندا، بچ جاندا بندہ، یا پھٹکڑی تھوڑی چٹ لوے۔ صحیح۔ تے تسی گھر ای ایہنوں پنجرے چ رکھدے؟ جی، لکڑ دی پیٹی بنائی اے آپاں، فیر اوہ چ رکھی دا۔ صحیح اے، چھوٹے بھین بھائی وی ہن؟ ہاں جی، یعنی کہ اپنا نال پیٹی۔ ٹینشن تے نہیں ہوندی؟ نہیں نہیں، کوئی نہیں۔ ہن وی دوسرا کا سپ گھر پیا، اوہ لکڑ دی پیٹی چ بند اے، تے کوئی نہیں ٹینشن۔ صحیح ہو گیا۔ ہور ایہدے بارے کی سی؟ مطلب ایہہ دموئی آکھدے نیں لوک ایہنوں، دموئی۔ تے دموئی لوک کہندے نیں چند چند لڑدی اے، جیہنوں اک وار لڑ جائے اوہنوں ہر چند چند لڑدی اے، لیکن ایہہ گل جھوٹ بن گئی اے لوکاں دنیا تے نا۔ ایہہ لوکاں بس رواج بنایا۔ ہاں، لڑدی لڑدی کوئی نہیں، ایہہ گل تاں مشہوری ہو گئی اے بس جی۔ صحیح ہو گیا۔ تے ایہہ دموئی اے۔ ہور ایہدے ہور کی گل اے کہ مطلب کوئی وی ایہدی کوئی ہاں، مطلب ایہہ نا دموئی اے، لوک ایہنوں آکھدے نیں پتہ نہیں دموئی دو منہ ہون گے۔ تے دو منہ کوئی نہیں سپ دے، منہ اوہدا اک ہی اے۔ لونڈی پچھل دی وجہ توں ناں۔ اوہ کیہڑے دو منہ والے ہوندے نیں، اوہ کیہڑے ہوندے نیں؟ ایہی سپ اے، ایہدا ناں۔ اچھا، ایہی سپ۔ ہاں جی، لوکاں نوں پتہ دو منہ نیں، لیکن ایہدا منہ برابر اے ذرا دوواں پاسوں، تاں لوکاں نوں پتہ وی دموئی اے۔ ایہدا ناں دموئی اے، منہ اک ہی ہوندا جی۔ تے ہور ایہدا کی حساب کتاب اے؟ ایہناں نوں بس اوہ ہی کھواندے جے؟ اوجھری دی بوٹی، ہاں جی۔ بس اوجھری؟ ہاں جی۔ ہور کوئی شے نہیں کھاندے؟ ہور جنگلاں چ کھاندے ڈڈیاں مچھیاں، چوہے شوہے۔ تے گوشت وغیرہ؟ گوشت جنگلاں چ شاید کھاندے ہون۔ اوہ ڈڈیاں مچھیاں کھاندے نیں اوتھے وی زیادہ تر۔ اپنے کولوں اوجھری زیادہ لاندے۔ صحیح اے۔ تے آہ کیہڑے شکار کردے نیں؟ جی جی، سپاں دا؟ ہاں۔ ہاں جی۔ ایہہ زیادہ تر ویچ وی چھڈدے ہونے، ایہدے لئی رکھے؟ ہاں جی، جیہڑے شکار کردے نیں، اوہ ویچن واسطے پھڑدے نیں زیادہ۔ اوہ ویچن واسطے جی۔ فیصل آباد منڈی لگدی اے سپاں دی، اوتھے اپنے اپنے علاقے۔ اچھا، فیصل آباد منڈی لگدی اے جی۔ صحیح، ہر قسم دا سپ ہونا اوتھے، 3600، پورا 3600۔ جی۔ صحیح، تے سب توں زیادہ وکدا وی اوہی ہونا جیہڑا تسی اوہ بلیک ماریا خریدا سی۔ Black mamba. Black mamba, اوہدے زہر نال کئی دوائیاں شوائیاں بندیاں۔ ایہہ زپ زپ نہیں باہر کڈھ رہیا؟ مطلب ایہہ ٹھنڈ اے نا اج کل، ذرا سست ہوئے پئے نیں ذرا۔ اچھا، سست ہوئے نیں، ہلدے نہیں پئے، آہو۔ اونج صحیح یعنی کہ جانور نا کڈھدا اپنی زبان کس ٹائم اپنی مرضی نال۔ صحیح ہو گیا۔ دوآ جانور ذرا پہلے تھوڑا چست ہوندا اے، دموئی سست ہوندا پیا، لیکن نا اوہ صحیح طرح۔ ہاں، کڈھدا۔ جبھ باہر کڈھدا اے تے لیکن ایہدا خطرہ تے نہیں اے؟ نہیں، کوئی خطرہ نہیں جی۔ کوئی خطرہ نہیں؟ کوئی خطرہ نہیں۔ صحیح، پہلے تے گھر دے اونج بولدے ہونے۔ تسی ایہہ کم کیویں شروع کیتا سی؟ ساڈا کم وڈ وڈیریاں توں جی۔ ہیں؟ ساڈا کم وڈ وڈیریاں توں ہی جی۔ اچھا، خاندان مطلب ایہہ ہی کردے آ؟ تہاڈے والد صاحب کی کردے؟ ساڈے والد صاحب تاں ماشاءاللہ قوالی کردے نیں تے دادا میرا ایہی کم کردا سی۔ صحیح اے، سپاں دا ہی؟ ہاں جی، ہاں جی۔ صحیح اے، تے کنا کو کما لیندے جے ایندا؟ کوئی روزی نظام چلیا بس، تہانوں پتہ کوئی جیہڑا کوئی ایہہ بازار دے وچ کنا کو پھیرا لا لیندے؟ ایہہ بازار چ صبح دا پھرن ڈیا، ماشاءاللہ، کوئی 300 وی نہیں بنیا ہونا۔ اچھا۔ کوئی شام تک نظام چل جاندا، ماشاءاللہ، 500، 700، 800 ہو جاندا فیر۔ صحیح اے۔ تے کنے بھین بھائی جے؟ اسی چار بھرا واں۔ چار بھرا؟ پنج بھرا واں، پنج؟ چار چھوٹے نیں میرے۔ صحیح، اوہ سارے ایہہ ہی کردے؟ نہیں، نہیں۔ اوہناں دا کم شم چھوٹے نوں لایا، اپنا دودھ دی دکان تے کم کردا۔ ہنر وغیرہ کوئی سکھدے پئے؟ نہیں، نہیں۔ اوہ اک کم کردا اپنا لمیاں لومیاں دا، اس طرح تنخواہ تے۔ صحیح اے، پڑھیا پڑھیا کوئی وی نہیں؟ میں پڑھیا ساں تھوڑا جیہا، پر زیادہ تر نا اپنا فیر کم ایہی سی، تاں ٹر پئے ایدھر۔ صحیح۔ یار، اج کل دے کیہڑے حالات نیں، تہانوں پتہ اج کل حالات کنے ماڑے ہوئے نیں۔ تہاڈا کیویں سرکل چل جاندا؟ بس اللہ پاک چلان والا نظام جی۔ ہاں، اوہ تے ہے وے، لیکن اللہ پاک سب نوں روزی دیندا اپنے خزانیاں دے وچوں۔ دنیا تے ہووے تے کوئی کسے نہیں دیندا، انج ہی گل اے نا۔ تے میں تے ایہہ دعا کرنا، چلو اللہ پاک تہاڈے برکت پائے۔ تے اس توں علاوہ ہور کوئی کم نہیں کیتا؟ محنت مزدوری وی کر لئی دی اے، جتھے لبھے دیہاڑی شیہاڑی لا لئی دی اے۔ اچھا۔ فیر اپنا چلدا آ رہیا اے خاندانی کم اے جو ٹر پئی دا۔ صحیح۔ تے ایہہ ہی بازار پھردے تے ہور وی بازار؟ نہیں، میں جانا جانا ایدھر شاہدرہ، پنڈ کوٹ، اندر مال گھراں وی جانا سارا اوہناں دا۔ اچھا۔ صحیح۔ تے ایہہ کنے وجے واپس جاندے جے ہن؟ آپاں 4-5 وجے گھر نوں جانا۔ 4-5 وجے؟ ہاں جی۔ صحیح ہو گیا۔ ہور فیر سب ٹھیک اے؟ صحیح اے۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، اج تہانوں میں سپ دے بارے دسیا۔ تے ہیلو جی، لو جی، ہن دکان تے آ گئے آپاں۔ کیتا سپ والے the interview, اوہدے کول ذرا سوال سوال پچھے نیں، ذرا دسے تسے نیں۔ تے ہن اوہناں سائیاں دکان توں بھا چھڈیا، چل پیا دکان تے بہہ۔ تے آٹا 150؟ ہاں، تے توڑا 1380۔ 1380، 1400 نہیں؟ 1380۔ 1380۔ بس ٹھیک اے۔ تے ہن انشاءاللہ بہنے آں، منڈا ذرا گیا روٹی کھان، جیہڑا ایتھے نال بہندا اے، اوہ روٹی کھان گیا اے تے کہندا میں روٹی کھاواں تے توں بہہ۔ تے نالے وال شال لہوانے نیں اج۔ آہ ویکھو کی حال ہویا پیا سارا کجھ۔ وال شال لہوا کے تے فیر انشاءاللہ۔ بھائی، شیمپو لے کے آیا، ایندی جگہ لائف بوائے دے دو۔ کی ہویا شیمپو نوں؟ اس کی جگہ لائف بوائے دے دو۔ لائف بوائے دے دو؟ ہاں جی۔ لائف بوائے، وہ 10 کا ایک ہے، 10 کے دو ہیں۔ 10 کے دو ہیں تو 15 کے تین نہیں آئیں گے وہ؟ یہ 15 ہے نا؟ اس کی جگہ ایک وہ دے دو۔ یہ 15 کی ہے نا، وہ 10 کا ہے۔ وہ لائف بوائے دے دو، ایک ہے۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، مہندی شہندی اسی لوا آئے آں۔ ایہہ ویکھو ذرا، مہندی شہندی ساڈی لگ گئی اے، پورا ہیوی نظام ہو گیا۔ تے ہن کنک دینی اک بندے نوں، کنک دین لگے آں۔ تے کسے بھائی نوں کنک چاہیدی ہووے تے رابطہ کر لیا جے۔ ایہہ ویکھو، ایہہ کنک اے تے کنک دینی اے اک بندے نوں۔ اوہ سر جی آ رہے نیں، سر میرے سی اوہ کیہڑے مینوں پڑھاندے رہے۔ تے اوہناں نوں کنک دین لگے۔ تے انشاءاللہ نالے اوہ نہا لئیے، ٹھنڈ بڑی اے۔ تے فیر ددھ لین وی جانا اے، ددھ لیا کے تے فیر انشاءاللہ آ کے کرنے آں انجوائمنٹ۔ تے پہلے ہن دو تن کم کر لئیے، پہلے کنک لیاؤنی۔ صبح دا کم کوئی وی نہیں کیتا اے، صبح دے ویہلے۔ تے بس صبح اتے والدہ دے نال کپڑے ای تھوڑے دھو رہیا سی، تے اوہ والدہ دے نال کپڑے کپڑے دھوتے نیں۔ تے ہن انشاءاللہ ددھ لین چلے آں، ددھ لیا کے تے فیر ویہلے آپاں۔ تے اج دا ولاگ ساڈا ایتھے ختم ہوندا۔ ساڈے چینل نوں سبسکرائب کریا جے، لائک کریا جے تے شیئر کریا جے۔ اج ہفتہ اے، اج دا ساڈا دن انج ای گزر گیا سارا دن۔ تے انشاءاللہ کل پیر اے، کل فیر انشاءاللہ تہانوں ملاں گے اک نویں ولاگ دے نال۔ تے